اسلام علیکم، میں نسیم الدین ان کو خبروں نال حاضر ہوں۔ اقوام متحدہ نے پاکستان تے بھارت درمیان کشیدگی کم کرنے واسطے کردار ادا کرنے دی پیشکش کی تھی۔ اقوام متحدہ چ پاکستان دی مستقل مندوب ملیہ لودھی نے اقوام متحدہ دے سیکرٹری جنرل اینتھونیو گوتریس نال ملاقات کی تھی تے خطے دی وگڑی صورتحال سی آگاہ کیتا۔ اقوام متحدہ بھارتی دھمکیاں، جارحانہ بیانات تے مقبوضہ کشمیر وچ مسلمانہ تے بھارتی مظالم دا نوٹس لوے، جدکہ عالمی ادارہ خطے چ کشیدگی کم کرنے چ کردار ادا کرے۔ اسلام آباد نیپرا نے ایک مہینے واسطے بجلی کی قیمتوں ایک روپے 80 پیسے فی یونٹ کا اضافہ کر دیتا۔ نیپرا دے مطابق بجلی کی قیمت ایک ماہ واسطے ایک روپے 80 پیسے فی یونٹ کا اضافہ، جدکہ قیمت اضافہ جنوری دے فیول ایڈجسٹمنٹ پرائز کی مدد کیتا گیا۔ آئے دن ہلدی دے بےتحاشا طبی فوائد سامنے آتے رہتے ہیں۔ ماہرین نے کیا وے کہ ہلدی دے باقاعدہ استعمال خون دے گاڑے پن تے اس نو لوتھڑا بانے دے عمل نو بھی روک دے۔ ماہرین نے ہن تکل ساڑی اکسی اوجل تے زمین تو قریب ایجے ستارے دا مجموعہ دریافت کیتا ہے کہ جو نال نال ایک سمت اگے ود دے پین، تے ماہرین نے انہاں ستاروں نو دریا دا نام دتا وے۔ جنوبی آسمان تے موجود انہاں ستاریاں تے یونیورسٹی آف ویانا آسٹریا تے ماہرین نے یورپی خلائی سیٹلائٹ گایا دی تصاویر تے ڈیٹا چ ستارہ نو دریافت کیتا ہے۔ آئی سی سی دے چیف ایگزیکٹو ویون رچرڈ نے پاک بھارت تنازعہ دے حوالے نال کیا کہ ورلڈ کپ دا کوئی میچ بھی منسوخ نہ ہو سی تے نہ ہی ورلڈ کپ دے شیڈیول وچ کوئی رد و بدل ہو سی۔ گندارا ہند کو بورڈ دے زیر تمام ہر سال دی طرح اس سال بھی مادری زبانہ دے عالمی دن دے حوالے نال اجلاس کل بروز جمعرات ڈاکٹر ظہور احمد عوان کمیٹی روم وچ ہو سی۔ اجلاس وچ مختلف مکاتب فکر نال تعلق رکھن والے افراد شرکت کر سن۔ اس نال ہی خبریں مک گئیں، دوبارہ پھر حاضر ہو سیں۔ اللہ حافظ۔